حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ جیڑے دن دا پھڑیا اے رب دے قرآن نو، سینے لایا سونے نبی دے فرمان نو، جیڑے دن دا پھڑیا اے رب دے قرآن نو، سینے لایا سونے نبی دے فرمان نو، چھوڑ پراں تو پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے، چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دی مثال نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے، حسن و حسین میری اکھیاں دے تارے نے، حسن و حسین میری اکھیاں دے تارے نے، حیدر قرار مینو جان تو بھی پیارے نے۔ جڑے لوگ کہندے نے حضرت علی مشکل کشا، جڑے لوگ کہندے نے حضرت حسین مشکل کشا، انہاں نو پیغام دینا چاہنا، حسن و حسین میری اکھیاں دے تارے نے، حیدر قرار مینو جان تو بھی پیارے نے، حیدر قرار مینو جان تو بھی پیارے نے، جنتی نواب نے نواب رہن دے، جنتی نواب نے نواب رہن دے، جنتی نواب نے نواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، لا جواب